بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، پنجابی بولی دے اجوکے ویلے وچ ایہدی پہچان الیاس گھمن جی نال اے۔ الیاس گھمن وزیرآباد دی دھرتی دا اوہ ہیرا اے، جیہدی لشک نال اج پورا پنجابی جگت لشکارے مار رہیا اے۔ الیاس گھمن نے پنجابی ساہت نوں اوہ مقام دتا، جیہڑا اس توں پہلاں پنج دریاواں دی دھرتی دی بولی دے مقدر وچ نہیں سی۔ اوہنے پنجابی کہانی نوں اوہ اچی پدھر دتی، جتھے اسیں فرانسیسی، روسی یا جرمن کہانی نوں ویکھدے ہاں۔ پر میں سمجھدا ہاں کہ الیاس گھمن جے کر ایڈے اعلیٰ تے اچ پدھری کہانی نہ وی لکھدے، تے فیر وی اوہناں دا پنجابی رہتل تے بولی لئی جو یوگدان اے، اوہ ایڈا سراہن جوگ اے کہ الیاس گھمن جی دا مقام گھٹ نہیں سی ہونا۔ اوہ پنجابی تحریک دا مڈھ بنن والا اجیہا پنجابی پتر اے، تاریخ جس نوں ولا کے اگانہہ ودھ ای نہیں سکدی۔ ونڈ مگروں دی پنجابی تاریخ جنیاں راہواں بدل لوے، اوہنوں ہر موڑ اتے الیاس گھمن نال ہتھ ملا کے اگانہہ ودھنا پئے گا۔ سیانے آکھدے نیں، جے تسیں کوئی وڈا کم کرنا اے، فیر تہانوں اپنی عمر دی نقدی خرچ کرنی پینی اے۔ دنیا داری، مال مویشی تے رشتے داریاں بھل کے ٹرنا پینا اے۔ عشق دے راہیں پین والے تاں ای منزل اتے اپڑدے نیں، جے کر عقل نال مشورہ کیتے ہوئے بنا اپنی جوانی اس دے ناویں لا دین۔ بلھا تے شاہ حسین بنن لئی اپنا آپ بھل کے دنیا داری نوں دان کرنا پیندا اے۔ کملی بن کے تھیا تھیا کرنا پیندا اے۔ جے تسیں ایہہ سمجھدے ہو کہ تہاڈی انا وی رہوے تے عشق سمندر غوطہ لا کے سچے موتی وی لبھ لیاؤ، تے بیلیو، فیر ایتھوں ای پچھاں مڑ جاؤ۔ ایہہ راہ تہاڈے لئی نہیں۔ میں نہ تے رانجھا ویکھیا، نہ بلھے شاہ نوں ملیا، تے نہ ای کسے شاہ حسین نوں اپنے مادھو لئی اپنا آپ گواندیاں تکیا۔ میں تے جے کسے سچے عاشق نوں تکیا، اوہدے نال گل بات کیتی، یا فیر اوہدے عشق نوں حقیقت دی کسوٹی اتے پرکھیا، تے اس دا ناں الیاس گھمن اے۔ اوہدا عشق کھرا تے سچا اے۔ پنجابی رہتل دی ہیر دا رانجھے جیہا سچا عاشق الیاس گھمن نے اپنی مڈھلی عمرے، جد منڈے کڑیاں نوں اپنے لہو نال خط پتر لکھدے نیں، ایہنے اپنے عشق دا مرکز ماں بولی نوں بنایا۔ فیر اس عشق دی لج انج پالی کہ اج دنیا ایہنوں ماں بولی دی ہیر دا اوہ رانجھا آکھدے نیں، جیہڑا اپنے کن پڑوا کے اک واری جوگی بنیا تے فیر ساری حیاتی اس جوگ نوں نبھاندا رہیا۔ وارث شاہ آکھیا سی، جوگیا جھوٹھ بولیں، کون رٹھڑے یار مناوندا ای؟ ایسا کوئی نہ ملیا، میں ڈھونڈ تھکی، جیہڑا گیاں نوں موڑ لیاوندا ای۔ سخن دے بادشاہ نے سچ ای آکھیا سی، گئے ویلے تے رٹھڑے یار کد پرت کے آؤندے نیں؟ پر جے رانجھا الیاس گھمن ہووے تے فیر اوہ اپنی ماں بولی دا رٹھڑا عروج وی واپس پرتا لیندا اے تے گئے گواچے یاراں نوں وی موڑ لیاندا اے۔ الیاس گھمن نوں میں اوہدی جوانی توں جاندا ہاں، اودوں توں جد اوہنے اپنی پڑھائی پوری کر کے سرکار دی نوکری شروع کیتی تے اودوں میں وی ماڑا موٹا پترکار ساں تے اوہ بجلی محکمے دا وڈا افسر۔ ایہہ اوہ ویلا سی جد پترکاراں دے قلم وچوں نکلے اکھر سرکاری محکمے دیاں تاراں کھڑکا دیندے سن۔ اس ویلے شاید ای کوئی اجیہا بندہ سی جیہدے نال میرا اٹ کھڑکا نہ لگا ہووے۔ پر عجیب گل اے کہ جد میں الیاس گھمن نال ملیا تے اودوں ای ہو کے رہ گیا۔ پتہ لگا کہ صاحب بہادر کراچی جیہے شہر، جتھے پنجاب تے پنجابی دا ناں لینا موت نوں ماسی آکھنا سی، اوتھے پنجاب دشمناں دی ہک اتے اپنی ماں بولی دا دیوا بال کے آئے نیں۔ پنجابی کہانی لکھدے نیں تے پنجابی رسالہ وی چھاپدے رہے نیں۔ پنجابی بولی دے اس عاشق دا عشق ویکھ کے مینوں آپ ایہدے نال عشق ہو گیا۔ کسے دی وی شخصیت کدی میرے اتے حاوی نہیں ہوئی، پر میں اعتراف کردا ہاں کہ الیاس گھمن دی پنجابی بارے گل بات، سیوا تے سوجھ نوں ویکھ کے میں جیویں دب جیہا گیا۔ انج لگیا جیویں پنجابی بولی دا مہاتما میرے سامنے بیٹھا اپنے گیان دھیان توں فرصت لے کے میرے نال گل بات کر رہیا اے۔ بیلیو، سچی پچھو تے میں الیاس گھمن دی شخصیت دے اوسے اثر چ ہاں۔ پنجاب ہاؤس وچ کوئی اکٹھ ہووے یا فیر میرے آل دوالے کسے ادبی مجلس دی نیہہ رکھی جائے، مینوں الیاس گھمن توں ودھ اچے شملے والا کوئی ہور وکھائی نہیں دیندا۔ ایہو وجہ اے کہ جد وی کسے پروگرام دی پردھانگی دی گل ہووے تے میری تجویز ایہو ای ہوندی اے کہ جد الیاس گھمن جیہا وڈا بندہ موجود اے تے فیر کسے ہور نوں لبھن دی کی لوڑ اے؟ ایہہ گل تاں وی حق تے سچ اے، جے کر تسیں الیاس گھمن نال میری محبت تے عشق نوں لانبھے رکھ کے ویکھو۔ اوہ پنجابی دی سیوا دے میدان دا کاغذی شیر نہیں۔ اوہنے گلیں باتیں مورچے نہیں مارے۔ اوہنے میدان عمل وچ کھلو کے، گج وج کے، اڈیاں مار کے آکھیا کہ میں پنجاب دا انکھی پتر ہاں، میں دلے دا وارث تے اج دے بھگت دا روپ ہاں۔ میں اپنی مٹی دا حق کھوہ کے لینا اے، جے کوئی ڈک سکدا اے تاں ڈک لوے۔ اوہدی ایہہ للکار سن کے ساڈے جیہے ماڑیاں دا لہو وی سیر سوا سیر وج جاندا اے تے اسیں وی ڈری ہوئی بلی توں شیر بن جاندے آں۔ ایس للکارے دا الیاس گھمن نے نقصان وی چکیا، کئی واری سرکاراں اوس نوں سزا وی دتی، پر اوہ ایس عشق توں باز نہیں آیا۔ اوہنے پہلاں توں اگانہہ ودھ کے پنجابی بولی تے رہتل دی گل کیتی۔ میں نویں نسل نوں ایہہ وی دسنا چاہواں گا کہ اج بہت سارے برائلر ٹائپ دے چوچے تے کجھ کتے دے کن پنجابی رہتل دیہاڑ the credit لین لئی جھوٹھ بول رہے نیں۔ سوشل میڈیا راہیں ایہہ دعوے کر رہے نیں کہ اوہناں ایس دیہاڑی دی نینہہ رکھی، پر سچی گل ایہہ وے کہ ایہہ کریڈٹ الیاس گھمن تے نذیر گھوڑ نوں جاندا اے، جنہاں اج توں کئی ورھے پہلاں چیتر دی پہلی تاریخ نوں دیس پنجاب دی رہتل دا دیہاڑ متھیا۔ فیر جد اسیں ایہناں دے نال رل کے سرکاراں توں اپنا دن کھوہ کے لیا تے اوس دن وی جیہڑے لوک میدان اندر وچ اپنے پیراں اتے کھلوتے سن، اوہناں دا لیڈر الیاس گھمن ہی سی۔ قاضی طارق ہووے، احمد رضا وٹو ہووے یا فیر ہور اجیہے لوک جیہڑے اوس دیہاڑے پولیساں دے گل پئے، اوہناں سب دا حوصلہ میرا ایہہ سجن الیاس گھمن ہی سی، جس نے للکارا مار کے آکھیا کہ اج پنجابی اپنی کھوہی ہوئی رہتل دا دیہاڑ واپس لیوں بنا نہیں پرتن گے، سرکار نے جو کرنا اے کر لین۔ فیر اساں پنجابیاں گج وج کے مال روڈ اتے اپنی رہتل دا دیہاڑ منایا تے اوس مگروں ہر سال منا رہے آں۔ سجنو تے مترو، پنجابی بولی خوش قسمت اے کہ اوہدے کول الیاس گھمن جیہا وڈا ناں اے۔ عام طور تے ویکھیا جاندا اے کہ جیہڑا بندہ میدان اندر لیڈری کرے، اوہدا لکھن پڑھن ولوں ہتھ تنگ ہی ہوندا اے۔ پر مان یوگ الیاس گھمن جی اوہناں گنیاں چنیاں چند مثالاں چوں نیں جیہڑے تحریکی لیڈر ہون دے نال نال اپنی ساہت نوں وی لیڈ کر رہے نیں۔ اوہ جڈے وڈے تحریکی نیں، اوڈے ہی اچ پدھر دے لکھاری وی نیں۔ ساڈا ناول تے کہانی اوہناں دے ناں نال معتبر اے۔ اج پنجابی دے ایس مہان پتر دا جنم دن منایا جا رہیا اے۔ اسیں پنجابی دے کامے، پنجابی بولی دے ایس رانجھے نوں لکھ لکھ ودھائیاں پیش کردے ہاں۔ جے کر ساڈی دھرتی اتے ایہہ رانجھا نہ جمدا تے فیر کیہنے ہیر سننی سی تے کیہنے وارث شاہ نوں یاد رکھنا سی؟ میں اک واری فیر اپنی بولی دے مہان پتر تے ایس دھرتی دے مان الیاس گھمن نوں لکھ لکھ ودھائیاں پیش کرن دے نال نال رب جی دے حضور ایہہ دعا کردا ہاں کہ اوہ الیاس گھمن جی نوں انج ہی ہسدا وسدا رکھن تے اوہناں دی چھاں پنجاب دی دھرتی اتے سدا قائم تے دائم رہوے۔ ویر جی، جم جم جیو، جوانیاں مانو تے انج ہی ماں بولی دی سیوا کردے رہوو۔ الیاس گھمن جی نوں لکھ لکھ سلاماں۔ وسدا رہوے الیاس گھمن تے وسدا رہوے میرا سوہنا پنجاب۔ اجازت دیو، رب راکھا۔